خواجہ گاں حضرت خواجہ اللہ بخش تونس بھی رحمت اللہ علیہ، تونسا شریف دا تاجدار، آپ نے مسجد چ نماز پڑھن جانا، ولی نمازی ہوندا نا، نماز پڑھن جانا تے مسجد دے سامنے ہندو دی دکان ہے، ہندو ہے تے ہندو پر بابے نہ پیار کردا سی، انہیں جدو بابا جی نہ ہوندے ویکھنا تے اٹھ کے کھڑیاں ہو جانا تے شاہ جی اپنے ہندوؤں والے سٹائل چ ہاتھ جوڑ کے نہ دوری انہیں کہنا بابا جی بھلیاں نو لاج بھلیاں دی، ایک باری سارے میرے نال جملہ بولیا جے بھلیاں نو لاج، پھر بولیا جے بھلیاں نو لاج بھلیاں دی۔ خواجہ صاحب نے گزر جانا، آپ نے زور ویلے تشریف لے آنی تے ہندو نے اٹھ کے نہ تے کہنا بابا جی بھلیاں نو لاج بھلیاں دی، آپ نے اثر ویلے آنا تے انہیں پھر کہنا بابا جی بھلیاں نو لاج بھلیاں دی، مغرب ویلے عشاء ویلے انہیں کہنا بابا جی بھلیاں نو لاج بھلیاں دی۔ عرصہ گزر گیا، خواجہ صاحب اتنے بڑے ہو گئے، حضرت خواجہ اللہ بخش تونسوی رحمت اللہ علیہ کہ آپ کو ہن پیدل نہیں چلے جاندہ، آپ نے فرما ویچ ڈولی بنا لو تو میں نے ڈولی چ بٹھا کے مسجد چلا جائے کر نماز میں با جماعت پڑھنی ہے، ولیاں دا ذوق عبادت ویکھ۔ آپ نے جب ڈولی چ بیٹھ کے آنا تے اس ہندو نے ڈولی ویکھ کے اٹھ کے کھلو جانا تے کہنا بابا جی بھلیاں نو لاج بھلیاں دی۔ عرصہ گزر گیا، ایک دن حضرت خواجہ اللہ بخش تونسوی رحمت اللہ علیہ فجر دی نماز پڑھن آئے تھے، او نا ہندو دی آواز نہ آئی، گزر گئے، آپ نے بھی سالہ گزر گئے سن، روزانہ ہر ویلے دی آواز سننا، آپ دی بھی عادت ہوگی سی سننا، زور ویلے آئے تھے دی آواز نہ آئی، اثر ویلے آئے دی آواز نہ آئی، مغرب ویلے آئے تھے آواز نہ آئی، عشاء دی نماز پڑھنا ہے، آپ نے ڈولی دا پردہ اٹھایا، دیکھیا دی دکان بندے، فرمان لگے پتہ کرو او میرا یار کتے میں، مریدہ نے عرض کی تھی بابا جی سنیا بڑا بیمار ہو رہے، او جائے آخری ویلہ آ گیا ہے، فرمایا ڈولیوں دے گھر والے لے جاؤ، آج نماز بعد جے پڑھا گے، پہلے انہوں دس کیا یہ پلیاں نو لاج پلیاں دی، پلیاں نو لاج، سارے بولو پلیاں نو لاج پلیاں دی۔ نوجوانوں جدوں آپ دے گھر پہنچے نا تے ہندو دروازے نو تالا لگا کے تے گلی چ کھڑے، او دے پترہ نو فرماون لگے میں اپنے یار دا پتہ لینا آیا، تے اے تالا کیوں لگائے؟ او کہنے لگے جی او دی روح قبض نہیں ہو رہی، جان نہیں نکل رہی، تے او دی روح او دے حلقے چاہ کے اٹکی ہے، اکھا تاڑے لگ گئیاں نے، تے منہ چو بولیا زبان چو نہیں جا رہا تے روح بھی نکل نہیں رہی، تے ساڑے ہندوان دا عقیدہ جڑا مردہ ہوئے نا اسی ڈر دے قریب نہیں جا دے، وہ مر جاوے گا تے قریب جاوہ گے۔ آپ نے فرمایا تالا کھولو تو انہوں ڈر لگ دے میں مسلمان ہاں منوں تے جاوہ دے ہو، کہنے لگے نہیں بابا جی اسی اجازت نہیں دے سکتے، اسی مرن تو پہلے کسی نے دے قریب نہیں جانا، ساڑے عقیدے دے خلاف ہے، آپ جلالے چاہے، تے آپ نے فرمایا اچھا جاؤ پھر اساں نہیں نہ ہونا تے انہیں بھی نہیں جانا، اساں نہیں آنا تے انہیں بھی نہیں جانا، اینا فرما کے فرما ڈولی گھر لے چلو، ڈیرے تے ڈولی آ گئی، ادھر ہندو ایک دن گزرے، دو دن گزرے، تین دن گزرے، دی روح ہی نہ نکلے، حلقے چاہ کے دی روح اٹک گئی، تے او دروازے والے ویکھ دے، زبان بھی بند تے اکھا تاڑے لگیاں ویکھن رستہ یار سجن دا، اکھا تاڑے لگیاں ویکھن رستہ یار سجن دا، او دیاں اکھا تاڑے لگیاں تے دروازے والے ویکھ دے، تے ذہن چ خیال ہو دیکھی آندا ہے بابا میں تیروں روز ملن نہیں ہوندہ رہا تے آج میں نہیں آ سکدا تے تو تے جادی واری آ سکنا ہے نا، او نالے دروازے والے ویکھ دے، نالے اپنے دل وچ آوازاں پہ مار دے، تے نالے کہندا بابا جی ایک واری آ جائیں آخری ویلا سوکھا ہو جاوے، نالے رو رو کے آنکھ دے ایک واری آ جاؤ میری جان سوکھی نکل جاوے، ساری زندگی تیری آرامہ چ بہ کے گزاری آؤ، ایتھوں سے دیا تاجدار ایک باری آ جاؤ، ایک باری آ جاؤ، ایک باری آ جاؤ، آوازاں پہ مار دے، نال رو رو کے کہندا اکھ تیری دید لئی کملی تے چلی اکھ تیری دید لئی کملی تے جھلی اکھ تیری دید لئی
کملی تے جھلی ہے ہن چھیتی چھیتی آ جاؤ میری جند مک چلی ہے چھیتی چھیتی آ جاؤ میری جند مک چلی ہے نوجوانوں آبادہ مار دوڑی کا پیا کر دائے ادھر 3 دن گزرے او دے پترہ نے آکے آکھیا بابا ذرا جلدی آمی تو نہیں آنا انہیں نہیں جانا خواجہ صاحب نے فرمایا ڈولی تیار کرو ادھر بابا جی دی ڈولی ٹر پئی نوجوانوں جڑ ویلے دروازہ کھولیا گیا او دیاں اکھاں دروازے والے لگیاں ہونے خواجہ صاحب دی ڈولی ویکھی او دی ساری زندگی دی عادت بنی سی اٹھن لگا اٹھیا نہ ہو جاوے پر او دے لباں چوں لیٹیاں ہی نکل گیا کہن لگا پھلیاں نوں لاج پھلیاں دی آپ دے سرانے آ کے بیٹھ گئے تے متھا جم کے فرمان لگے ساری زندگی میرے راواں چی گزار چلے آئی جاندی واری پڑھ میرے نبی دا کلمہ تینو قیامت نو بھی دساں گاؤ کہ پھلیاں نوں لاج پھلیاں دی انہیں کلمہ پڑھیا تے روح پرواز کر گئی خواجہ صاحب فرمان لگے انہوں آگ نہ لایا جے اے تو آڈا نہیں ہویا ساڈا بن گیا ہے او دے پتر کہنے لگے باپ ساڈا ہے ویر کہنے لگے ویر ساڈا ہے تو آڈا کیویں ہو گیا خواجہ صاحب اپنے ڈیرے تے آ گئے انہاں لکڑیاں دا ڈھیر لگا کے جڑ والے ہندو نو اس نو مسلم نو ساڑن لگے ساریاں لکڑیاں سڑ گئیاں او دے بال بھی نہ سڑے چک کے بابے دے ڈیرے تے چھڑ گئے تے کہنے لگے بابا اے ساڈا نہیں تو آڈا ہو گیا ہے فرمان لگے جھلیو اے دے دنیا دی آگے انہوں دوزخ دی آگے بھی نہیں ساڑنا کیونکہ پھلیاں نو لاج پھلیاں دی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت آقا ہمارے آقا ہمارے آقا ہمارے جنہوں سمجھ آئیے بولے سبحان اللہ میں تو انہوں بابتا گوگل ہل وسیلہ دا ترجمہ سنا رہے جے پھلیاں نو لاج پھلیاں دی اسی ایمیں نہیں آتے گولڑے دا تاجدار حضرت پیر میر علی شاہ صاحب گولڑوی چشتی نظامی سیالوی رحمت اللہ علیہ شاہ جی سید زادے آپ دے دورے چو گجرات ایک بڑا معروف ڈاکو گزرے دا نا سی گامو ڈاکو بڑا معروف ڈاکو ہے تاریخ دے اندر ایسا ڈاکو سی کہ شام نو اعلان کر دیندہ سی کہ آج میں فلاں گھر وچ ڈاکا مارن جانا ہے جے کوئی روک سکتا ہے تو روک لوے کسی دی جرت نہیں روک سکے گامو ایک دن راول پنڈی دی گلی چو گزر رہا تو او دی نگاہ حضرت پیر میر علی شاہ سید زادے دے چہرہ انور تے پہ آگئے تے گامو نو خیال آیا بابا بڑا سونا ہے تے ہوئے نا تے بابے دا مرید نہ ہو جا ماں آکے تے شام والے بابا جی دے ہاتھ رکھ کے کہنے لگا بابا جی میں نو بیعت کرو میں نو مرید بناؤ پیر مہر علی شاہ صاحب رحمت اللہ علیہ فرمان لگے وہ گامو تیرا نا کدھر گامو تے نہیں کہنے لگا جی میں گامو ہی ہاں فرما گامو ایک گل یاد رکھی جدو ولیاں دے مرید ہو جائیے نا تے پھر پیران دے آنکھیں لگنا پہندہ ہی انہیں ہاتھ چھوڑا لیا کہنے لگا بابا جی نماز رکھو گے پڑھاں گا روزہ بھی رکھاں گا حج بھی کراں گا زکاة بھی دیواں گا اب پر چوری میں نہیں جے چھڑنی کیونکہ عادتہ پہیاں جاندیاں پاویں ہون چنگیاں تے پاویں ہون مدیاں انڈیا دا شہر رامپور اتھے کلہ دے ولی گزرے ہیں حضرت سید عبداللہ قادری رحمت اللہ علیہ آپ رامپور چھ مسجد بنوا رہے تھے شام نو مزدوراں نے جدو مسجد بنا کے مزدوری لے ونانا نا تے حضرت سید عبداللہ قادری رحمت اللہ علیہ نے مسلح دے نیچے تو پیسے کٹ کے تو انہیں مزدوراں نو دی جانے ایک مزدور نو خیال آیا کہ لگدا بابے نے مسلح تھلے کو خزانہ ہی دفن کیتا ہے عشاء دی نماز پڑھ کے جدو سارے پنڈ والے چلے گئے نا تے او مزدور آیا انہیں کدال پکڑی
تے زمین کھودنی شروع کی تھی، ساری رات کھودتا رہا، پانی نکل آیا، کوئی خزانہ نہیں نکلیا۔ فجری ویلے دی اذان ہوئی نا تو انہیں زمین برابر کی تھی، مسلح بچھا کے ٹوٹ گیا۔ اگلے دن مزدور جدو مزدوری کر کے شام نو مزدوری لینا آئے نا، تو وہ مزدور آیا تے حضرت سید عبداللہ قادری انہوں ڈبل دہاڑی دیتی۔ وہ کہہ لگا بابا جی میں سنگل دہاڑی لائیے، میں پیسے ڈبل دے رہے ہو۔ فرمایا تو رات بھی تے لاندہ رہے ہیں نا۔ عادتہ پہیاں جاندیاں، پاویں ہونے چنگیاں تے پاویں ہونا مندیاں۔ اے شرک پور دا تاجدار حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ، حافظ جی آپ دے کول اثر دی نماز دا ویلا تے آپ دا مرید ایک بابا اپنا پتر لے کے آیا، کہنے لگا میرے پتر دا نام فتح محمد نماز نہیں پڑھدا، انہوں سمجھاؤ۔ بابا جی فرمان لگے فتح محمد نماز نہیں پڑھدا، کہنے لگا بابا جی میرا نا نماز تے دل نہیں لگدا۔ انج بابے نے شہادت دی انگلی دے دل تے رکھی تے دل تے انگلی رکھ کے فرمان لگے چل جا دل لگیا کرے گا، جا دل لگیا کرے گا۔ پھر انج دل لگیا کہ وہ اثر دی نیت کر کے کھلوندا، مغرب ہو جاندی ہے، عشاء دی نیت کر کے کھلوندا تے فجر ہو جاندی ہے۔ اے ایویں نہیں ولیاں دے بوے آندے، وہ یاد ہے چور نو کتا بنا دیتا میرے غوث پاک نے۔ اے پیر جماعت علی شاہ صاحب علی پور سیدان دا تاجدار سید زادہ مرید لے کے آیا، اے میرا پتر جی اے سکھنی تے عاشق ہو گیا، تینوں سمجھاؤ۔ آپ نے ایک دن سمجھایا، دو دن سمجھایا، تین باری سمجھایا، وہ بار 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 گناہ کرے۔ ایک دن باپ آ کے رو کے کہنے لگا بابا جی یہ نہیں منع ہوندا، انہوں منع کرو۔ حضرت پیر جماعت علی شاہ صاحب جلال چاہ کے اس نوجوان کو کہنے لگے پترا وہ تو گناہ کرن تو کیوں نہیں باز آندا؟ کہنے لگا بابا جی میرے کو گناہ چھٹدا نہیں۔ پیر صاحب رحمت اللہ علیہ پیر جماعت علی شاہ اس طرح کر کے کپڑا جھاڑ کے موڑے تے رکھ کے اٹھ کے کھلو کے فرماندے نے لے اج تو بات تو مینوں گناہ کر کے وکھاویں، یا تو گناہ چھڑے گا یا میں فقیری چھڑ دیواں گا۔ ساڈے بابے انج بھی ٹھیک کر لیندے نے۔ او گاموں ڈاکو کہنے لگا بابا جی نماز روزہ حج زکات سبو کچھ کراں گا، آ چوری میں نہیں چھڑنی۔ پیر میرے علی شاہ صاحب فرمان لگے تیری شرط ہے، انہیں آکھے میری شرط ہے۔ ہنس کے فرمان لگے پھر ایک شرط میری بھی آ۔ بابا جی ہو کی؟ فرمایا جا گاموں جم جم چوریاں کر، پر جدو چوری کردا ہوئے نا تے ایک گل دا حیا کریں کہ تینوں کدھرے گولڑے والا پیر نہ ویکھدا ہوئے۔ گاموں نو خیال آیا کہ بابا جی فرما رہے نے گولڑے چوریاں نہیں کرنیاں تے باہر۔ انہیں ہاتھ رکھا کہ بابا جی منو منظور ہے۔ پیر میرے علی شاہ صاحب نے کلمہ پڑھا کے توبہ کرائی، بیعت کیتا، بیعت کر کے فرمایا چل جا گاموں۔ گاموں ٹڈیا دروازے کھل گیا تے پیر میرے علی شاہ فرما لگے گاموں جی شاہ جی، فرمایا شرط یاد رکھی؟ کہنے لگا بابا جی بڑی یاد ہے۔ گاموں بیعت ہو کے جڑے ویلے ٹریا ٹریا گجرات آیا، آدھی رات ہو گئی، عادتاں پہیاں نہیں جاندیاں، ادھی رات لے کے گھر چ وڑیا چوری پیا کردا اے، سامان چکے جڑے ویلے کمرے چوں نکلن لگا، کہندا میں ویکھ کے حیران رہ گیا، اس کمرے چ پیر میرے علی شاہ نفل پہ پڑھ دے۔ پیر میرے علی شاہ نفل پڑھ رہے اس گھر، انہیں سامان سٹیا تے دوڑیا باہر تے باہر آ کے کہندا یا اللہ شکر ہے پیراں نہیں ویکھیا، شکر ہے پیراں نہیں ویکھیا۔ تھوڑی دور گیا دوسرے گھر چ وڑیا، چوری کر کے سامان چکے جڑے ویلے باہر نکلن لگا، دروازہ کھولن لگا تے پیر میرے علی شاہ نے دا ہاتھ پکڑ لیا تے پکڑ کے فرمان لگے گاموں حیا کر، اوتھے نہیں سا ویکھدا ایتھے تے پیا ویکھنا۔ اسی ایویں نہیں ولیاں نال نسبت رکھ دے، یہ ساڑھے بابے لے چلا میاں محمد بخش دے دربار تھے، کہ تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے، اے ہونے لنگر وانڈ کے بیکھ لو تے اپنا رولا بیکھے آجے۔ کم دی گلتے بھی سبحان اللہ کیا کرو یار، یہ زبان تے اللہ نے دیتی اپنا تے اپنے محبوبہ ذکر کر نوازتے پھر جھوٹ بول دیں شرمایا کرو، گالاں کر دیں شرمایا کرو، دغا کر دیں شرمایا کرو، سبحان اللہ کہہ دیا کہا شرمانا، اچھا بولو سبحان اللہ۔ عرب گری رحمت اللہ علیہ فرما دے مالی باغ دی بھائی مالی باغ دی اے راکھی کردہ پھل کچے ہون یا پکے پیر مریدہ سر تیرے دے پیر
پیر مریداں دے سر تے رہندے پیر مریداں دے سر تے رہندے ہن جڑا پیر والا بولے پیر مریداں دے سر تے رہندے پیر مریداں دے سر تے رہندے بھائی پیر مریداں دے سر تے رہندے مریداں دے سر تے رہندے ان یتوں ہون جے سچے بس ہن آخری گل سنو تے اجازت چاہواں جی شاہ جی بخاری سید نے پیر ڈھولن شاہ بخاری سبحان اللہ تے میں گل بھی بخارا شریف دی سنا دے وہاں جے جاگ دیو تے خواجہ خواجگاں تاجدار نقشبندیت شہنشاہ نقشبندیت حضور خواجہ خواجگاں حضرت خواجہ بہاؤالدین نقشبند بخاری رحمت اللہ علیہ شاہ نقشبند آپ نے اس واسطے کیا جاندہ ہے جدے دلوں تے اینج نظر کر دے سن او دے دلوں تے اللہ نقش کر دے سن اس میں اللہ ذات نقش ہو جاندہ سی او دے سینے تے دل تے اس میں اللہ نقش کر دینا لوگاں نے جیڑی چیز والا آپ نے نگاہ کرنی نا اسے چیز ہوتے اس میں اللہ ذات نقش ہو جاندہ سی لوگ آکھا نقش بند بخارا شریف تو ٹرے تبلیغی دورہ کر دے افغانستان دا شہر کابل ایتھے پہنچے صبح صبح بابا جی بازار چ گزرے تے مریدہ نے زیارت واسطے آپ نو حلقہ ارادت جنہوں طریقہ دی زبان چ حلقہ ارادت جڑا مرید اپنے مرشد دے ارد گرد بیٹھ دینے نا تے مرشد ذکر کران دینے توجہ کر دینے ان طریقہ دی زبان چ کہندے نے حلقہ ارادت بازار دے وچ لوگ زیارت لئی اکٹھے ہو گئے تے ایک کافراں دی بچی بازار چ کو دودھ لیون واسطے آئی ہے کسے کم دی غرض نہ آئی تو انہوں پتہ کہ بچے بازار وچ رش ویکھ لینا تے بچے نو بھول جاندا گھروں کیڑے کام آئے سان رونق ویکھ لے کے بچے وہ بچی نے دیکھیا کہ رش بڑا ہے تے کافراں دی بچی تے بابے دے قریب آ کے کہندی بابا جی تے رش کیوں کھڑے ہو بابا کہنے لگا بیٹی ساڈے پیر آئے ہوئے نے یہ انہیں بولنا جڑا پیر والا ہے ممبر رسول تے بیٹھا نقیب قادری بے مرشد نو مرشد والے دے لطف دا پتہ ہی نہیں قسم بخدا بے پیرے نو کی پتہ ہوئے پیر والے دے لطف دا اور بے مرشد نو کی پتہ ہوئے مرشد والے دا جنہیں سیب کھادا ہی نہیں انہوں کی پتہ ہوئے سیب دا لطف کی ہوندہ ہے بھائی بریانی کھاوے تے پتہ لگدا نا بریانی دا لطف آ ہوندہ ہے تے بے پیرے نو کی پتہ ہوئے پیر والے دا لطف کی ہوندہ ہے یہ تے پیر والے نو پوچھ نا مرشد والے نو پوچھ بابا جی کہنے لگے بیٹی ساڑھے پیر آئے ہوئے نے بچی کافران دی انہوں پتہ نہیں پیر تے مرید کی ہوندہ کہنے لگی بابا جی پیر کی ہوندہ ہے بابے آکھے آمد نو پیر وکھاما اے انج کر کے نے شاہ نقشبند وال اس بابے نے اشارہ کیتا بچی نے جدو اشارے دے پیچھے نگاہ لے کے گئی تے جدو بابا جی دے چہرے تے نگاہ پئی نا میرے نبی فرمایا الذین اذا رؤوا ذکر اللہ حضور نے فرمایا ولی وہ ہوندا جنوں ویکھیے تے خدا یاد آ جاوے بچی نے ایڈا سونا بابا ویکھیا تے دوڑ کے قریب آ کے کہنے لگی وے ایڈا سونے وے بابے وے تو کون ہے وے فرما بیٹی میرا نا شاہ نقشبند ہے میں بخارا شریف تو آیا بچی کہنے لگی بابا جی لوگ کیوں جمع نے فرما بیٹی یہ میرے مرید نے تے میں نہ دا پیر ہاں بچی کافران دی کہنے لگی بابا جی پیر تے مرید کی ہوندہ ہے آج میری تقریر دا پوری دا نچوڑ میں جملہ عرض کرن لگا بچی کہندی بابا جی پیر تے مرید کی ہوندہ ہے بابا جی نے ایک جملے چے سارا تصوف بیان کر دیتا فرما لگے دھیے جدو کسے دے مرید ہو جائیے نا پھر کدے زندگی چا اوکھا ویلا آوے تے آواز ماریے تے پیر کم آ جان دے آواز ماریے تے پیر کم آ جان دے بچی کافران دی کہنے لگی بابا جی پھر اوکھا ویلا تے آ ہی جاندہ ہے تے منوں بھی مرید نہیں بنا لیں دے
بابا جی نے کلمہ پڑھا کے مسلمان کر کے بیعت کر کے فرمایا جا دیئے اج تو بات تو مرید نہیں تے میں تیرا پیر تے کدے زندگی چ اوکھا بھارا ویلا ہے کدے بھیڑ بنی نا تے آواز ماری تے پھر اسی آ جاواں گے. بچی گھر چلی گئی خواجہ صاحب بخارا شریف واپس چلے گئے. بچی نے گھر جا کے کسی نے دسیا نہیں کہ میں مسلمان ہو گئی ہوں میں کلمہ پڑھ لیا ہے. گل بہار والے ہو قرب و جوار تو آن والے ہو سائیں دی نظر سولی ہوئے نا تے رب عروج بڑے دیندہ جے. سائیاں دی نظر سولی ہوئے تے رب عروج بڑے دیندہ جے. قریباں دی نظر سولی ہوئی تے بچی نو بادشاہ دے محل نوکری مل گئی. چند دنہ دے اندر بچی سارے نوکران دی سردار ہیڈ سرونٹ ہو گئی. باقی نوکرانو حسد کیتا تے انہوں نے آکھیا کہ بعد چاہ کے ساڑی بھی سردار ہو گئی ہوئے نا تینوں نوکری تو معذول نہ کرائیے. بادشاہ دا ہیریاں دا ہاتھ چوری کر کے بچی دا نام لگا دیتا گیا. جھوٹیاں گوائیاں نہ بچی دا جرم بھی ثابت ہو گیا. بادشاہ نے بچی نو سزائے موت دے دیتی. حکم دیتا کہ بچی نو او محل دی اوپر والی چھت تے لے جو تے دھکا مار دیو. سزائے موت ہو گئی تے بچی روے تے کرلاوے تے آکھے میں چوری نہیں کی تھی پر بچی دی سنن والا ہی کوئی نہیں. بچی روندی تے کرلان دیئے. نوجوانوں بچی دیاں اکھیاں تے پٹی بند کی دیتی گئی. جدو بچی نو سزا دے من واسطے محل دیاں سیڑیاں تے چڑھاواں لگے نا تے بچی نے پہلی سیڑی تے قدم رکھیا تے بچی نو بابا یاد آ گیا. خیال آیا بابے آکھے سی کدے اوکھا ویلا آیا تے بلامی پھر اسی آ جاواں گے. عشق کہنے لگا اپنے بابے نو آواز مار. عقل کہنے لگی آواز تے مارے پر بخارا اتھو بڑی دور ہے. ہن تے سزا دا ویلا آ گیا تے بابا ایڈی دورو کیویں آوے گا. عشق نے راہ بری کی تھی تے آکھیا تو آواز تے مار آواز تے مار. شاہ جی بچی نے پہلی سیڑھی تے قدم رکھیا انہیں بخارے والمو کر لیا تے رو کے کہنے لگی بابا ایک باری آ جاؤ نالے سیڑیاں چڑھ دی نالے باجو مور دی آئی تے کہندی ہے بابا ایک باری آ جاؤ میری جان چلی آیا جائے تو یا کیسی بلائی میں آ جاؤں گا. کہنے لگی بابا بڑا اوکھا ویلا آ گیا آئی میری جان چلی آیا جاؤ تے کہندی ہے بابا جی اج نہ آیا ہوں لوکاں نے میں نے مورنے نے انہاں سنیاں دا پیر کوئی نہیں نالے سیڑیاں چڑھ دی نالے باجو مور دی نالے رو کے کہندی ہے بابا ایک باری آ جاؤ جے ایک باری آ جائیں تیرا جاندہ کچھ نہیں میرا کم بن جاندہ ہوئی. نالے رو دی نالے سیڑیاں چڑھ دی بچی جڑے بیلے محل دی چھت تے آ گئی انہیں بخارے بار رخ کیتا تے کہنے لگی بابا آخری ویلا ہی آ جاؤ. بچی نے جڑے بیلے باجا ماریاں بابا نہیں آیا ظالمہ نے بچی نو دھکا ماریا بچی زمین والے آ رہی انہیں آخری چیخ ماری تے کہنے لگی ہن تے آ جاؤ اجے بھی بابا نہیں آیا. پر جدو بچی زمین تے ڈگن لگی کسے دے ہتھاں نے چک لیا ہے. بچی نے پٹی کھول کے ویکھے سامنے شاہ نقشبند کھڑے نے. کہنے لگی بابا بخاری ایڈی جلدی کیویں آ گئے ہیں. فرمایا دھیے تو مرید نہیں ہے میں پیرا جے تو چبارے تو آ سکنی ہے پھر میں بھی بخارے تو آ سکنا. تو ایڈی جلدی چبارے تو آ سکنی ہے پھر میں بھی بخارے تو آ سکنا ماں. سید قوماں تے میرا مرشد وسے منو وچ نگاہ دے رکھے ہو جم جم جیوے مرشد باہو جڑا لون لون دے وچ وسے ہو. اللہ فرما دے وابتغو الیہ الوسیلہ میرے تک آنا ہے تو کوئی وسیلہ ڈھونڈ کے آمیں. لہٰذا نہیں ہن شاہ جی معافی ہے سویرے جمعہ ہے تے پھر کدے سرنگی میں کو وقت بڑا ہو گیا تے ادھار کر لو مہربانی تہاڈی شفقت ہے. اگر تسی سیدزادے میرے سر متے تے ادھار کر چلے سرنگی والا واقعہ بھائی ٹھیک ہے جی. تے انشاءاللہ میں اگلی واری آئے تے انشاءاللہ میں تانوں ضرور سرنگی والا واقعہ بھی سنا کے جاواں گا. ہے وہ بھی ولیاں دی نسبت والا سمجھ لئیے تے اینا ہی کافی ہے.
100 ہاتھ رسا تے گنڈ سرے تھے سمجھ جائیے تے اتنا ہی کافی ہے اللہ تعالیٰ ساڑی حاضری قبول فرمائے اس ڈیرے بنیرے تے ویڑے نو اللہ ہمیشہ شاہ تے آباد رکھے بھائی شاید لبا صاحب نو اللہ نے ایک